نور جام بہتر و بہتر شفیع مجرمان۔ اللہ رب العزت حمد و ثنا تو بعد است پیارے محبوب کبریا شب اسراج اللہ والی اور بوجم والی مدینہ صاحب مطر و سینہ سرور قلب و جان جانے کائنات بلکہ جانے جہانے کائنات آقا پر نور شافع یوم نشور ساڈے قبر حشر دے والی و وارث احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وعلا آبائہ وآلہ وصحابہ وبارک وسلم۔ آپ دی بارگاہ اقدس کے اندر تحفہ درود و سلام پیش کرنے کے بعد میں نہایت ہی واجب الاحترام بزرگ دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رب العالمین ایک دفعہ پھر اپنی زندگی دے وچ سانو مل بیٹھ کے اپنے پیاریاں دا ذکر خیر کرنے دی توفیق اور سعادت نصیب فرمائی۔ جمعۃ المبارک دا ببرکت دن میرے مالک تیری پاک بارگاہ دعا کرنا تمام میرے نمازیاں سمیت مینوں میرے مالک کریم سانو تمام نو ایمان والی زندگی اور ایمان والی موت نصیب فرما۔ حق دا ساتھ دینے دی، حق نال کھڑے رہنے دی، حق بیان کرنے دی، اس تے عمل دی ہمت توفیق اور سعادت نصیب فرما۔ جمعۃ المبارک دا دن ہے اور اج دا جمعہ بھی فضائل جمعۃ المبارک دی۔ رب العالمین نے جو سانو ببرکت دن عطا فرمایا، رب العالمین نے کسی بھی دن دے بارے کوئی مکمل صورت نازل نہیں فرمائی، لیکن جدو جمعہ دی واری ہے رب العالمین نے مکمل سورہ جمعہ قرآن پاک نازل فرما چھڈی۔ مکمل رب العالمین نے اس دن دے بارے مکمل ایک صورت نازل فرمائی جس میں سورہ جمعہ کیا جاتا ہے۔ پیارے محبوب کبریا آپ نے ارشاد فرمایا جس کے مہینے دے وچ رمضان دے نال دا مہینہ کوئی نہیں نا، اسی طریقے دنوں دے وچ فرمایا جمعے دے نال دا دن کوئی نہیں، اینو سید الایام کہا جاندا ہے۔ ایک اور دوجی جگہ تے سرکار نے فرمایا جیسے کہ میں سید الانبیاء ہاں، نبیاں دا سردار ہے، اسی طریقے جمعہ سید الایام ہے، جمعہ دنوں دا سردار ہے۔ سرکار نے فرمایا جمعہ المبارک دے وچ رب العالمین نے ایک گھڑی ایسی رکھی جدے وچ بندہ دنیاوی لالچ تو ہٹ کے جو بھی منگی اللہ پاک نو عطا فرما چھڑدا ہے۔ اور رب العالمین اس گھڑی دے وچ اس لمحے دے وچ بندے دی دعا نو رد نہیں کردا۔ بزرگان دین فرماندے سن او گھڑی جدوں بندہ امام پہلا خطبہ پڑھ کے بیٹھ جاوے او والی گھڑی، اس گھڑی دے وچ اپنے رب العالمین دی بارگاہ جو بندے نو نیک خواہشات ہون لازمی منگنیاں چاہیے اللہ پاک قبول فرما لیندا۔ رب العالمین نے سورہ جمعہ دے اندر مکمل جمعۃ المبارک دے فضائل بیان فرمائے۔ رب العالمین نے شروع ہوئی اتھوں گل کیتی یا ایھا الذین آمنو، اے ایمان والےو۔ جمعہ دی فضیلت بیان کردے رب العالمین نے پہلے اپنے پیارے محبوب دے امتیاں دی شان بیان فرمائی، یا ایھا الذین آمنو، فرمایا اے ایمان والےو۔ منافقاں نال میں گل نہیں پیا کردا، ایمان والیاں نو میں مخاطب پیا کرنا۔ اے ایمان والےو یا اللہ حکم فرما میں اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، فرما جویں جمعے دی اذان آ جاوے نا، بول دے نہیں سبحان اللہ، میں جس طریقے ہی جمعہ المبارک دی اذان دے دیتی جاوے فس او، فرما دوڑ لاؤ، دوڑو۔ حالانکہ شرعی مسئلہ ہے وے سرکار دی حدیث پاک ایک بندہ مسجد دے اندر آ جاوے اگے ویکھے امام رکوع دے وچ تے فرمایا دوڑنا نہیں۔ بندیا تیرے وقار دے خلاف ہے، دوڑ کے نماز شامل نہ ہوئے، کوئی بات نہیں، تیری رکعت نکلتی تے نکل جاوے، نماز تے نہیں نہ نکلی اس تو اگلی رکعت شامل ہو جاوے، لیکن مسجد اندر دوڑنا نہیں۔ جویں جمعہ دی واری ہے رب العالمین فرما رہے ہیں فس او، فرما دوڑو۔ وہ بندیا جس طریقے ہی جمعے دی اذان سن لمے فس او، دوڑ کے آ، دوڑ لگ دی۔ اج دے بھی مسلماناں دی دوڑ لگ دی، لیکن ادوں جدوں ویکھدے نے کہ جماعت کھڑی آن والی، ادوں دوڑ لاندے نے جدوں کہ جماعت کھڑی آن والی، ہن جمعے دا ٹائم اگر ہن نہ ہلے تے ہن جمعہ نکل جاوے گا، ادوں دوڑ لگ دی ہے۔ لیکن رب نے تے اے والی دوڑ تے نہیں سی نہ آکھیا، رب نے تے کیا بندیا جس طریقے ہی اذان ہوے مسجد دی طرف دوڑ۔
اج لوگ جدو اذان ہوندی ہے کوئی اپنا کاروبار بند کر رہا ہے، کوئی بندہ اپنا نہان واسطے جا رہا ہے، کوئی غسل کرنے واسطے جا رہا ہے، کوئی کپڑے دھوبی کولو لینے واسطے جا رہا، اذان سن کے باہر دنیاوی کماں دے وچ بندے اپنے دوڑ لگا لے، لیکن رب نے آکھیا سی بندے اپنے سارے کام پہلے کر لویں، جدو جمعے دی اذان ہوے تے مسجد دی طرف دوڑ لاویں، اپنے کپڑے پہلے استری کر، اپنی دکان پہلے بند کر، اپنا لین دین پہلے کر، اپنے بچیاں نو پہلے سکولوں جا کے لے آ، اس تو پہلے اذان تو پہلے اپنی تیاری مکمل کر کے بیٹھ، غسل کر لے، لباس اچھا پہن لے، خوشبو لگا لے، اگر ناشتہ کرنے جو کرنا یہ پہلے طریقے نہ اچھے طریقے نہ پہلے کر کے بیٹھ جا، جویں ہی جمعہ دی اذان آوے فاسعوا الی ذکر اللہ، فرمایا پھر کام کوئی نہیں کرنا، پھر رب دی بارگاہ چا جا، پھر اپنے سارے کام چھڈ، پھر اپنی رب دی بارگاہ چا جا، وازر البیع، فرمایا کاروبار بند کر دے۔ قرآن پاک دی آیت ہے، ایتھے شرعی مسئلہ بھی سن لو، جمعے دی اذان تو بعد جڑے بندے کاروبار کردے نے او بے فیصل کردے نے، اودے وچ برکت کوئی نہیں، او منع ہے، رب العالمین نے منع کرتا، جڑے رب دے منع کردہ احکام دے وچ آ گئے، اس تو بعد جتنی مرضی خرید و فروخت کرے گا گناہگار بھی ہوئے گا تے وچ برکت بھی آنی کوئی نہیں۔ وازر البیع، تجارت ختم کر دے، تجارت چھڈ دے، دکان بند کر، کسٹمر گاہک جننے بھی کھڑے نے انہاں نوں کہہ پہلے جمعہ ادا کران گے، باقی معاملات بعد چ کران گے، لہذا دکان اپنی بند کر، اپنا کاروبار اوتھے ہی ٹھپ کر دے، فاسعوا الی ذکر اللہ، اپنے رب دی بارگاہ چا جا۔ کوئی آکھے کہ میرے تے 50 گاہک کھلوتے سن، 25 کھلوتے سن، 10 کھڑے سن، اگر میں انہاں نال تجارت کر لیندا تے مینوں فائدہ ہو جاندا، ہن میں شاید بند کر کے مسجد تے جاواں گا تے میرے واسطے نقصان ہے۔ رب العالمین فرماندے نے نہیں، ذالکم خیر لکم، تیرے واسطے مسجد تے آ جانا خیر ہے۔ اتنی نہیں بولنے سبحان اللہ۔ وازر البیع، اپنی بیع چھڈ، اپنی تجارت چھڈ، یا اللہ کتے نقصان تے نہیں، فرمایا ذالکم خیر لکم، او بندیا تو میرے تے یقین رکھ، تیرے واسطے خیر ہی خیر ہے، اس دنیا والیاں تینوں رزق نہیں دینا، رزق تے میں دینا ہے، تم میری یاد وچ آ، اگر تم میری یاد کر کے انہاں نوں چھڈ کے جا رہے ہیں تے تیرے آن تک انہاں نوں ایتھے کھڑیاں نہ کراں تے مینوں رب کعبہ کون آکھے، تیرے کاروبار چ کمی نہیں آئے گی بندیا، تو میری یاد چاہ تے صحیح، ذالکم خیر لکم، تیرے واسطے دے چ خیر ہی خیر ہے، تیرے واسطے بھلائی ہی بھلائی، اللہ ظاہر تے گاہک چھوڑ دے پینے، فرمایا گاہکاں دی دتیاں پوری نہیں پیندی، پوری ادوں ہی پیندی جدوں محمد دا رب عطا کردا ہے، پوری تیری ادوں ہی پئے گی۔ ذالکم خیر لکم، اپنے رب دی بارگاہ چ دوڑ، آ کے ذکر کر، آ کے تو ذکر خیر سن، ذالکم خیر لکم، تیرے واسطے بھلائیاں ہی بھلائیاں نے، ان کنتم تعلمون، فرمایا جے تیرا یقین میرے تے وے نا، ان کنتم تعلمون، جے تیرا یقین میرے تے وے، جے تیرا یقین میرے تے ہویا تے تیرے واسطے خیر ہی خیر ہے، بھلائی ہی بھلائی ہے۔ یا اللہ آگے دکان بند کر کے آ کے نماز جمعہ ادا کر لی با جماعت، اگے کی کریے، فرمایا فاذا قضیت الصلاۃ، جدوں تو نماز ادا کر لے فانتشروا، فرمایا ہن باہر نکل، ہن مارکیٹ جا، ہن بازار جا، ہن کاروبار تے جا، ہن اپنی دکان تے جا۔ یا اللہ کی ہوئے گا، فرمایا وابتغوا من فضل اللہ، پہلے تو رب دی وجہ تو کاروبار چھڈ کے آیا، ہن کاروبار تیرے مگر آئے گا۔ وابتغوا من فضل اللہ، فرمایا ہن رب دا فضل تینوں تلاش کر لے گا، ہن تیرے تے رب دا فضل ہو جاوے گا۔ واذکر اللہ کثیرا، فرمایا جدوں تو جاویں اس تو بعد تیرے تے رب دی کرم نوازی ہو جاوے، واذکر اللہ کثیرا، فرمایا ایتھے ذکر سن کے گیا، پھر دکان تے جا کے ساڈا شکر ادا کردا رہے، پھر تو ساڈا شکر ادا کریں، لعلکم تفلحون، فرمایا جنہاں تے رب دی رحمت ہوے ہوئے جے کام کردے ہیں، میں دکان بند کر، آ کے جمعہ پڑھ، پھر جا، فرمایا پھر تیرے تے ساڈیاں رحمتاں ہون گیاں، ساڈا فضل ہوئے گا، پھر جدوں فضل ہو جاوے، فرمایا پھر دنیا چ مست نہ ہوویں، پھر تیری زبان تو کلمہ شکر نکلنا چاہیے، لعلکم تفلحون، پھر فرمایا تیرے اوتے رحمتاں ہی رحمتاں ہوندیاں جان گیاں۔ وَإِذَا رَأَوْا تِجَارَةً وَلَهْوًا انفضوا إِلَيْهَا تَرَكُوكَ قَائِمًا، فرمایا اگر تو اپنی نیت تے قائم رہیا نا، اگر تو اپنی نیت تے قائم رہیا کہ رازق کولو رزق لینا ہے، دنیا والیاں کولو رزق نہیں لینا، فرمایا تو اس بات تے قائم دائم ہو جاویں، تو اس بات تے کھلو جاویں، کل ما عند اللہ، فرمایا جڑا رب نے تیرے واسطے رکھیا ہے نا،
جو رب نے تیرے واسطے رکھے ہے خیر من اللہ و من التجارتی، فرمایا تیری تجارت ساری زندگی دی ایک پاسے ہو دی ایک لمحے دی رحمت ہونا سارے تو پاری ہے، ساری دنیا دی تجارت ساری زندگی دی تجارت تیری پوری نہیں سی پا سکتی، فرمایا کل ما عند اللہ خیر من اللہ و من التجارتی، لیکن جو رب نے تیری تجارت وچ ہن برکت پا چھڈی ہے ایک لمحے دے وچ، فرمایا رب العالمین دنیا بھی عطا فرمائے گا، قیامت والے دن اجر بھی عطا فرمائے گا۔ اگر رب العالمین نے جتنا میٹھا جملہ فرمایا سنو گے ایمان تازہ ہو جائے گا، کہ بولو ہاں سبحان اللہ۔ رب فرماندا بندیا واللہ خیر الرازقین، فرمایا رزق دین والی ذات تے ساڈی ہے، رزق اسی دینے ہاں، واللہ خیر الرازقین، فرمایا تو ساڈی بارگاہ جا آ کے نماز جمعہ ادا کر، فرمایا توکل ساڈے تے کر، واللہ خیر الرازقین، رب نے تیرے پہلیاں دی بھی پوری رب نے پائی ہے تے تیری بھی پوری تیرا رب ہی پائے گا۔ دنیا تے نظراں نہ ٹکاویں، دنیا تے نظراں نہ ٹکاویں، تیری نظر میرے تے ہوے، میری رحمت تے ہوے، میرے احکامات دی تو پابندی کردا جا، فرمایا رب العالمین قیامت والے دن اجر عطا فرمائے گا ہی، دنیا دے وچ بھی مالک فضل فرما چھڈے گا۔ اے بزرگ حضرات بیٹھے نے نوجوان ہو، انہاں کول پوچھیا جی تانوں اچھے طریقے نال گل سمجھان گے۔ پرانے بزرگ جڑے ہوندے سن او سرگی ویلے اپنے ہل لے کے کھیتاں 'چ نکل پیندے سن، ہلے مکمل دن بھی نہیں سی چڑھدا تے انہاں اپنے ہل پھڑنے اپنے گڈے پھڑنے تے کھیتاں دے ولے چلے جانا، تے کسی نے کہنا جی ہونے نال ہی جا رہا جی، انہاں کہا جی ہل ہوئی نے جڑے سورج چڑھن تو پہلے واہ لئیے، کھیتی ہوئی ہے جڑی اساں سورج چڑھن تو پہلے واہ لینی ہے، ادوں بعد تے فرمایا کم کر سکدا کوئی نہیں، ادوں بعد کم ہوندا کوئی نہیں، ہنے اساں سرگی ویلے جا کے کھیتاں 'چ تے سورج چڑھن تک اپنا کم تمام کر لینا ہے تے پھر اساں واپس آ جانا ہے۔ تے رب دے محبوب بھی یہ ہوئی فرمان، فرمایا بندیا ایک نماز آ کے شوق دے نال ادا کرنا، ایک کیویں بھج کے رلنا، فرمایا تو شوق دے نال رب بھی راضی ہو جاوے گا، رب دا رسول بھی راضی ہو جاوے گا، فرمایا تیرے اے دے واسطے برکتاں نے۔ میاں صاحب رحمت اللہ تعالی علیہ ایدی بڑی سونی جی ترجمانی کیتی، تسی بولدے ہی نہیں سبحان اللہ، انج کر کے بولو سبحان اللہ۔ میاں صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے اوئے بندیا دنیا دے مگر نہ ہو جائیں، اپنے رب تے امید رکھ، اپنے رب تے توکل رکھ، فرمایا او جڑے پہلے لوگ ہیں او تے صبح صبح ہوئے ہرے سورج نہیں سی چڑھدا ہوئے اپنے کام واسطے جاندے آئے، اوئے بندیا تمی تے ہوش کرنا، ادھروں رب دا صدا ہو جائے، ہن دنیا دے والے نہ ہو جائیں، اپنے رب کو لے آ جا، رب راضی ہو گیا آخرت تے ملے گی، دنیا بھی مل جائے گی، دنیا بھی مل جائے گی۔ ایدی ہی ترجمانی کر دیا فرماندے نے جنہ حل سویلے جتے اوئے او حالی نے پکے تو بھی اٹھ محمد بخشاؤ مت جگ تماشا تکے، جنہ حل سویلے جتے او حالی نے، حالی کہندے نے حل چلان والے نو، او حالی نے پکے تم ہی اٹھ محمد بخشا کتے جگ تماشا تکے، فرمایا اج ویلا ہی اج اٹھ کوئی رب دے ذکر دی تسبیح کر، پھر جو مر جاویں پھر سائیں ڈاڈے منکر نکیر آ کے ایتھوں گتی تو پھڑن تے لے جان، ادوں تے کچھ نہیں نہ کر سکدا، اج اٹھ تم ہی اٹھ محمد بخشا مت جگ تماشا تکے، فرما او ویلا آن تو پہلے اپنے رب دی بارگاہ چا جا آ کے ذکر خیر کر، لیکن افسوس سات افسوس کنا بھی کریے افسوس ہی ہے یہودیاں نو ہفتے دا دن ملیا نہیں، انہاں خود چن لیا کہ اسی ہفتے والے دن اپنی عبادت کرنی ہے، عیسائیاں نے اپنے اتوار والا دن چن لیا کہ اسی اپنی عبادت دا دن اپنا مقدس دن جڑا ہفتے دا اس اتوار نو مقرر کر لیا، اتوار چن لیا۔ اج بھی ویکھ لو اپنے ملک دے وچ تہاڈے سکول تو لگ کے کالجاں یونیورسٹیاں مارکیٹاں بازار دفتر جننے بھی نے ہفتے اتوار نو چھٹی ہے،
سوچو 60 ਤੋਂ 70% ਤੁਹਾਡੇ ਸਕੂਲ ਕਾਲਜ ਵੀ ਹਫਤਾ ਇਤਵਾਰ ਬੰਦ ਨੇ, ਦਫਾਤਰ ਵੀ ਹਫਤਾ ਇਤਵਾਰ ਬੰਦ ਨੇ, ਤੇ ਜੁਮੇ ਵਾਲੇ ਦਿਨ ਜੁਮੇ ਬਾਜ਼ਾਰ ਲੱਗੇ, ਜੁਮੇ ਵਾਲੇ ਦਿਨ ਜੁਮੇ ਬਾਜ਼ਾਰ ਲੱਗੇ ਨੇ ਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਬਾਦਤ ਕਰਨ ਅਸਾਂ ਨਹੀਂ ਦੇਣੀ। ਦੁਨੀਆ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਇੰਨੇ ਮਸਰੂਫ ਰਹਿਣ ਆਪਣੇ ਕਾਰੋਬਾਰ ਮਾਮਲਾਤ ਵਿੱਚ। ਕਿਸੇ ਨੇ ਕਿਹਾ ਜੁਮਾ ਪੜ੍ਹ ਲਓ, ਪੜ੍ਹ ਲਵਾਂਗੇ, ਪਹਿਲੇ ਸਬਜ਼ੀ ਲਈ ਆਈਏ, ਜੁਮਾ ਬਾਜ਼ਾਰ ਲੱਗਾ। ਉਹ ਮੈਂ ਜੁੱਤੀ ਲੈਣ ਚੱਲਾਂ, ਮੈਂ ਸੂਟ ਲੈਣ ਚੱਲਾਂ, ਮੈਂ ਆਪਣੇ ਹਫਤੇ ਦੀ ਸ਼ਾਪਿੰਗ ਕਰਨ ਵਾਸਤੇ ਚੱਲਾਂ। ਉਹ ਜਿਹੜੇ ਯਹੂਦੋਂ ਨੂੰ ਸਾਰਾ ਦੇ ਦਿਨ ਹੀ ਉਹਨਾਂ ਦੇ ਛੁੱਟੀਆਂ ਵੀ ਨੇ ਤੇ ਸਕੂਨ ਵੀ ਹੈ ਤੇ ਮਾਮਲਾਤ ਵੀ ਨੇ। ਅੱਜ ਵੀ ਵੇਖ ਲਓ ਜਿਹੜੇ ਕੂੜਾ ਚੁੱਕਣ ਵਾਲੇ ਨੇ ਇਤਵਾਰ ਨੂੰ ਵੀ ਛੁੱਟੀ ਕਰਦੇ ਨੇ। ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਈਸਾਈ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਾਂ ਜੋ ਵੀ ਮਾਮਲਾਤ ਕਰਦੇ ਨੇ, ਇਤਵਾਰ ਵਾਲੇ ਦਿਨ ਕੂੜਾ ਚੁੱਕਣ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਕਿਉਂ? ਉਹਨਾਂ ਆਪਣੀ ਛੁੱਟੀ ਮੁਕਰਰ ਕਰ ਲਈ ਕਿ ਸਾਡਾ ਇਤਵਾਰ ਮੁਕੱਦਸ ਦਿਨ, ਅਸੀਂ ਇਬਾਦਤ ਕਰਨੀ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਈਦ ਦਾ ਦਿਨ ਜੁਮਾ ਤਾ ਕੀਤਾ ਗਿਆ ਕਿ ਮੁਸਲਮਾਨੋ ਤੁਹਾਡੀ ਈਦ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਜੁਮਾ ਤਾ ਫਰਮਾਇਆ, ਤੁਹਾਡੀ ਈਦ ਹੈ। ਮੁਸਲਮਾਨ ਅੱਜ ਵੀ ਕਿਸੇ ਦਾ ਜੁਮਾ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਲੰਘ ਰਿਹਾ, ਕਿਸੇ ਦਾ ਹਮਾਮ 'ਚ ਬੈਠਿਆਂ ਲੰਘ ਰਿਹਾ, ਕਿਸੇ ਦਾ ਦਫ਼ਤਰ 'ਚ ਲੰਘ ਰਿਹਾ, ਕਿਸੇ ਦਾ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਵਿੱਚ, ਕਿਸੇ ਦਾ ਰੋਡਾਂ ਦੇ ਉੱਤੇ ਜੁਮਾ ਲੰਘ ਰਿਹਾ, ਪਰਵਾਹ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਲੇਕਿਨ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਤੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੀ ਕਿ ਲੋਗੋ ਸੁਣੋ, ਹਰ ਬੰਦਾ ਬੈਤੁੱਲਾ ਜਾ ਕੇ ਹਜ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਜਿਨਨੇ ਨੀਅਤ ਚੰਗੀ ਦੇ ਨਾਲ ਮਸਜਿਦ 'ਚ ਆ ਕੇ ਜੁਮਾ ਬਾ ਜਮਾਤ ਅਦਾ ਕੀਤਾ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਜੁਮੇ ਵਾਲੇ ਦਿਨ ਹਜ ਦਾ ਸਵਾਬ ਅਤਾ ਫਰਮਾ ਛੱਡੇਗਾ। ਸਾਡੇ ਤੇ ਹਜ ਵੀ ਗਏ ਤੇ ਜੁਮੇ ਵੀ ਗਏ ਤੇ ਈਦ ਵੀ ਗਈ, ਕਿੱਥੇ? ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਤੇ ਮਾਰਕੀਟਾਂ 'ਚ ਤੇ ਰੋਡਾਂ 'ਚ ਤੇ ਦਫ਼ਤਰਾਂ ਦੇ ਵਿੱਚ। प्यारे महबूब फरमाते ने, ओए दुनिया वालियों, रब्बुल आलमीन ने मेरी उम्मत ऐसा करम फरमाया, या नबी अल्लाह हुक्म फरमाओ ना, फरमाया जुमे दा दिन आओ जाए, सुबह चंगी नीयत लेके अपने दिल विच इरादा कर लई, अज मैं पहले जाना है, जाके पहली अज़ान दे मस्जिद च बहना है, अज मैं जुमा अदा करना है, अपने रब दी बारगाह च जाना है। फरमाया ऐसी नीयत नाल अच्छा लिबास पहने, ऐसे नीयत नाल गुसल कर ले, अच्छा लिबास पहन ले। फरमाया खुशबू लगाओ के अपने रब दी बारगाह च आओ जाए, आके जुमा अदा कर ले। या नबी अल्लाह की मिलेगो, आका हुक्म फरमाओ ना, फरमाया तो अच्छा लिबास पहन, गुसल कर, खुशबू लगाओ के आके जुमा अदा कर ले। फरमाया निकलन तो पहले पूरे हफ्ते दे गुनाह माफ ने। रब पूरे हफ्ते दे गुनाह तेरे जुमे दे माफी अता फरमा छड़ेगा। रब तेनू पूरे हफ्ते दे गुनाहां दी माफी जुमे वाले दिन अता करे। लेकिन जुमा पढ़े कौन? हले वेख लो, जदों अज़ान होवेगी उदों थल्लों भी तुत्तों भी वेख लिया जे। एक ज़माना सी लोग मस्जिदां दे बाहर कतारां ला के खलोंदे हुंदे सन कि अज अज़ान होवे ते सब तो पहले मस्जिद ही दाखिल मैं होना। क्यों? साडे करीम आका ने फरमाया कि मस्जिद सब तो पहले आ जाए। फरमाया अगर कुर्बानी ऊंट दी नहीं कर सकता, जुमे वाले दिन सब तो पहले मस्जिद आ जाए, तेरे खाते मकबूल कुर्बानी का सवाब लिख दिता जाएगा। जेड़ा बंदा सब तो पहले मस्जिद आ जाए, अल्लाह पाक ऊंट दी कुर्बानी का सवाब, सुम्मा मन या नबी उस तो बाद फरमाया, उस तो बाद गाय, उस तो बाद दोंदा, उस तो बाद मुर्गी, और मैं अल्लाह पाक सवाब अता फरमा रहा। तुसी मस्जिद एक टाइम ना लांदे जाओ, सवाब लेंदे जाया जे। साडे नबी ने तो सानू महरूम रखिया ही नहीं। साडा करीम तो 1450 साल पहले साडे दे करम नवाजियां फरमा गया। मैं हदीसे पाक च पढ़िया, सहाबा इकराम बुध वाले दिन मस्जिद नबी आके बह गए। किसी ने पूछा किधर आए? उन्होंने कहा जी जुम्मा पढ़न आया। उन्होंने कहा अज ते बुध है। उन्होंने कहा जी जुम्मे वाले दिन आने ते अगे थां नहीं मिलती। वो सैडा तो देहातां ले आ गए कि असीं जुम्मे वाले दिन आने तो मदीने शहर वाले लोग पहले अगे अगे आके बह जाने, सानू अगे थां नहीं मिलती ते असीं बुध वाले दिन आके पहली सफ च बह गए। हुण असां जुम्मा पढ़ के पहली सफ च फिर वापस जावांगे। एक जमाना सी कि मस्जिदां दे बाहर कतारां लगियां होणियां कि असां अज पहली सफ च बैठ के सब तो पहले मस्जिद दे अंदर असां दाखिल होना है। अज कुर्बानी दा सवाब मैं लैना है, अज ऊंट दी कुर्बानी, अज गाय दी सवाब कुर्बानी, अज दोंदे दी कुर्बानी दा सवाब मैं लैना है। कतारां अज भी हैं लगदियां भी ने, लेकिन मस्जिदां दे बाहर नहीं, शहर दे बाहर।
कतारां अज भी उवें पियां लगदियां ने सिनेमियां दे बाहर कतारां वेखो तुसीं जाके किन्नियां पार्कां दे बाहर वेखो जाके कतारां किन्नियां फिल्मां वेखण वालियां दी वेखो कतारां किन्नियां क्रिकेट वेखण वालियां दे वेखो तुसीं किवें लैणां च लग लग के ठुंडे खा खा के टिकटां लै रहे फिल्मां वेखण लई फहाशी वेखण वास्ते लोकी कतारां च लगण वास्ते तैयार ने असीं इत्थे बसंत दे मौके ते बयान कीता सी कि साडा त्यौहार नहीं मनाना बड़ी बड़ी दुनिया ने मत्थियां ते वट पए ते उठ के निकले इसे महल्ले दे विच असां अपने कन्नां नाल आवाज़ सुनी नच मजाजन नच ते नच पंजाबन नच और नच पंजाबन कौन है पंजाब दी धी नहीं और साडियां धीआं नहीं साडियां भैणां नहीं जेड़ा कहा गया कि नच पंजाबन नच वो किन्नू आख्या गया इसे महल्ले दे विच छत्तां दे गाने नहीं चले उलामा बयान करन उलामा लोकां ते हर बंदा अपने मत्थे ते वट भी पाए ते दिल च बुग़्ज़ भी पैदा करे ते बाहर निकल के छत्तां ते चलावे भी नच पंजाबन नच वो किहदी भैन है किहदी बेटी है किहदी धी है नबी पाक ने फरमाया सी कि मुसलमान मुसलमान दा भैन भाई है और जेड़ा कहा गया कि नच पंजाबन ते जेड़ी पंजाबन ने नच्ची भी क्या किसी दी बेटी नहीं क्या किसी दी भैन नहीं लेकिन साडे दिल नूं तां सुकून ही उदों मिलिया जदों सामने छत ते रख के चलाया कि नच पंजाबन नच ते फिर उदों बाद दुआ भी है कि शाह जी दुआ करो मदीने मौत आवे हैं ये मुनाफकत दा आला तरीन दर्जा है अमल अमाल सारे यहूदो नसारा वाले तो मरना मदीने विच है इवें नहीं मदीने मौत आउंदियां मदीने मौत वास्ते मदीने वाले दी पैरवी करनी पैंदी असीं लोग हां असां सिर्फ इतना कोई सोचिया कि शायद अंगूठे चुम के अखां ते लाए ते असीं आशिक रसूल बन गए अजकल सोशल मीडिया का दौर है हर बंदा कोई टिकटॉक चलांदा कोई फेसबुक चलांदा कोई यूट्यूब वो कहंदा जी असीं फलाने दे फॉलोअर हां असीं फलाने एक्टर दे फॉलोअर हां असीं फलाने सिंगर दे फॉलोअर हां असीं फलाने ओहदे एक्टर दे फॉलोअर हां ओ जिन्नू जिवें वेखदे ने कटिंग भी ओहो जी कराई लिबास भी उन्हें पाया बहुता गौर करके टुरना फिरना भी ओहदे वर्गा सीख लिया कि टुरदियां फिरदियां मैं फलाने हीरो वर्गा लगा मैं फलाने एक्टर वर्गा लगा मैं फलानी कटिंग मेरी ओहदे वर्गी होवे तो लोकी वेख के कहण यार ओहदा बड़ा फैन है ते असीं भी ते अपने नबी दे फैन होण दा दावा करना है दावे ते साडे भी बड़े बड़े वड्डे ने कि असीं अपने नबी दे फैन हां ते उन्हां दे फॉलोअर हां लेकिन किरदार कख नहीं साल बाद रबी अव्वल दे विच 4 गलियां घुम के नारे मार के लंगर पकाया वंड लिया ते असीं आशिक रसूल बन गए इस तो बाद अगली गल सुनावा अज दी औलाद अपने प्यो नूं इंज वेंदी कि जिवें ओह प्यो है उन्हां है आशिक रसूल नारे भी मारने ने अंगूठे भी चुमांगे सारा कुछ करांगे तूने पूछा कि दर्द कहाँ होता है कोई एक जगह हो तो बताऊं यहाँ होता है इन्हां चीज़ों वाले गौर किसी का कोई नहीं लेना अज भी तुसीं वेखोगे क्रिकेट ग्राउंड के बाहर उवें ही लगियां ने सिनेमियां के बाहर उवें ही लगियां ने गाने सुनने वालियां दी स्टेज ड्रामे वेखण वालियां दी उवें ही किते लेकिन मस्जिदां दे बाहर जिन्हां दी कतारां सन उन्होंने अपने महल भी मदीना शरीफ च पा लिया जिन्हां मस्जिदां नाल प्यार कीता रब नाल प्यार कीता रब दे रसूल दे नाल प्यार कीता अगर वो इत्थे बशीर कलोनी भी फोत होए ने ते साईयां कंड लगन नहीं दी लेकिन कौन समझे कौन समझावे असां ते इन्हां गल्लां दे पक्के हां असां इन्हां गल्लां ते ही पक्कियां रहना है साडे करीम आका ने फरमाया सी और मैं लोगों सुनिया जे ए जुमा आम दिनां वर्गा दिन नहीं इहदी हर घड़ी रहमत है इहदी हर घड़ी सुकून है इहदी हर घड़ी दे विच रब दा फजल ही फजल है शाना ते साडे नबी ने साडियां बड़ियां बयान कीतियां सन उलामा इकबाल ने आख्या वज़ा में तुम नसारा हो तमद्दुन में हनूद ये वो मुसलमान जिन्हें देख कर शर्माए यहूद उन्होंने कहा अज दा मुसलमान ऐसा है कि जिन्हें यहूदी भी देख के कहते ए उस नबी दे ने जिहदियां कसमां काफिर भी सच्चियां होंदियां चुकदे रहन शायद अल्लाह पाक मरने तो पहले सानू समझने की तौफीक अता फरमाए जुम्मतुल मुबारक सरकार ने फरमाया लोगों सुनो जेड़ा बंदा जुम्मे वाले दिन फौत हो जाए रब नूं ओहदा हिसाब किताब करन लग्या शर्म आंदी जेड़ा बंदा जुम्मे वाले दिन फौत हो जाए रब ओहदा हिसाब किताब नहीं फरमांदा फरमांदा जुम्मे वाले दिन फौत हो के आया मैं बगैर हिसाब किताब तो ही जन्नत अता फरमा छड्डांगा अमल तो किसे किसे करना सुभान अल्लाह तो बोलो ना भी तुसीं मेरे करीम फरमांदे ने हजरत
حضرت موسیٰ نبی کلیم اللہ پاک بیت المقدس آ گئے، آپ چلتے چلتے بیت المقدس گئے، حضرت موسیٰ نے تکیا، یہودیوں تھے بڑی اچھی عبادت کر رہے، اگر کوئی سجدے وچ دے سجدہ ہی کری جاؤ رہی ہو، اگر کوئی رکوع اندر ہے تے بڑی دے انجوئی دے نال لمبا رکوع پیا کر دے، اگر کوئی تلاوت کر رہی ہوئے فرمایا بڑی توجہ نال پیا کردا ہے۔ حضرت موسیٰ بڑے خوش ہو گئے، اپنے رب دے نال کوہ طور تے گئے، اوتھے جاؤ کے کلام کیتا ہے، کہنے لگے مولا ویکھنا میری امت کی شان ہے، یا اللہ عبادت کتنی چنگی کر رہے، بڑے لمبے رکوع کیتے، بڑے لمبے سجدے کر رہے، بڑی لمبی تلاوت کر رہے نے، یا اللہ میری امت جے عمل بھی کسے دے ہونے گے، میری امت جتنا ثواب بھی کسے نو ملے گا، رب العالمین فرمایا اے موسیٰ تیری امت دی ساری زندگی دی عبادت ایک پاسے، محبوب دا امتی جمعہ پڑھ لے، اینا دی عمر تو زیادہ ثواب ہے۔ تیری امت ساری زندگی رکوع بھی پئی رہے تے سجدے بھی پئی رہے، یار دا امتی دو فرض جمعے دے پڑھ لوے، بول دے نہیں سبحان اللہ، میں یار دا امتی دو فرض آ کے جمعے دے پڑھے، میں رب نے اپنے خزانہ قدرت دے وچوں اس تو چوکھا ثواب عطا فرما چھڈیا۔ لیکن جدن دا یقین جانو اساں رب رسول دے احکامات چھڈے نے ضلالت مقدر بنی بئی، کوئی مننے نہ مننے، اس تو زیادہ ضلالت کی رہ گئی، ہو نہیں رہے ذلیل۔ ایسے لوگ جنہاں اپنی سواریاں واسطے 1100 کروڑ دے جہاز خرید لے، لیکن غریب دے منہ چ لقمہ بھی چھین لیا، جا رہے کسے دے سر تے کوئی پار نہیں۔ اج بھی حکمراناں نو، وزیراں، مشیراں نو انہاں دی گڈیاں فری تے پیٹرول فری تے بجلیاں فری، ایک بندہ جڑا صبح تو لے کے رات تک کٹاں ٹوئیاں 1100 کار لے کے آیا، وہ دے کولوں اج بھی 500 روپے لیٹر تیل کر دیتا گیا، وہ دے واسطے اج بھی 6 تو 700 روپے نو کلو گھی دا پیکٹ کر دیتا گیا۔ جدن دا اساں رب نو چھڈیا تے لوکاں دے مگر چلے ہاں، لوکاں نے تے کی پوری کرنی سی، رب والوں بھی نظر رحمت اٹھ گئی ہے۔ میاں صاحب نے یہ کہا نا دل بر مینو مکھ نہ لاوے، اور رب دی ذات نو آندے نا کہ جدن دا میں رب نو بلایا انہاں بھی اپنی نظر رحمت چک لئی ہے۔ آپ فرما دینے او دل بر مینو مکھ نہ لاوے، داغ میرا کس تو نہ لسے دا کی، لسا کہندے کمزور نو، لسے دا کی زور محمد نس جانا یارونا، لسے دا کی زور محمد نس جانا یارونا۔ لسے بندے دا کی زور ہے، لیکن آج سارا زور ہی لسیاں دے وے، آج تے ساری پکڑی ہونا دے وے۔ کسی نے آکھیا جی فلانا انج دا تے فلانا انج دا تے فلانا انج دا، اپنے اتے بھی نظر مائی، اپنے اتے بھی تے نظر ماری نا کیسی کنج دے ہیں۔ رب العالمین نے فرمایا لوگوں سنو، اگر بنی اسرائیل والے اپنی کتاباں تے عمل کر دے اسی زمیناں دے وچوں خزانے کڈ چھڑ دے انہاں واسطے۔ اگر بنی اسرائیل والے اپنی کتاب تے عمل کر لیندے تے زمین دے خزانے میں انہاں واسطے باہر کڈ چھڑدا۔ او بنی اسرائیل والے اپنی کتاب تے عمل کرن انہاں واسطے خزانے نکلدے نے، مسلمان قرآن تے عمل کرن تے انہاں تے نہیں نکلدے۔ اج اگر مسلمان بھی قرآن دے پابند ہو جان،
قرآن پاک دے سی عمل کر لئیے یقین جانو بنی اسرائیل آلیاں دے نبیاں نو رب العالمین جڑا مقام دیتا اپنے نبی دے امتیاں دے علماء نو مقام عطا فرمایا ہے اج اسی بھی قرآن دے پابند ہوئیے ایک کسیاں ایک نبی دے غلام سے میرے نبی مسجد دے منبر دے تشریف فرما دے جمعہ دے رہے جمعہ دا خطبہ دے رہے تے سامنے مسجد نبی صحابہ کرام کھڑے حضرت عبداللہ ابن مسعود بازار دے وچوں چل دے آ رہے مسجد دے نال گلی دے وچ مسجد وچ میں جاواں سرکار نے فرمایا جیڑا جتھے کھڑا بیٹھ جاؤ میں جیڑا جتھے بھی بیٹھ جاؤ میں گل نہیں کرنی جیڑا بندہ مسجد وچ آ کے گل کرے اشارہ کرے کسی نوں تنگ کرے فرمایا گدھا وہ بندہ گدھا جڑا مسجد وچ آ کے آواز بلند کرے یا کسی نال گل کرے یا چھیڑ خانی کرے یا اشارتن یا کنایتن کیویں بھی مسجد وچ آ کے جڑا بندہ حرکت کرے وہ گدھا ہے جان بلا جڑا چپ کراوے فرمایا اس تو بڑا گدھا اس تو بڑا گدھا حضرت عبداللہ ابن مسعود گلی دے وچوں رے آ رہے سرکار نے فرمایا جیڑا جتھے بھی بیٹھ جاوے آپ اوتھے گلی چ بیٹھ گئے عبداللہ ابن مسعود اوتھے گلی دے وچ بیٹھ گئے ہن آقا ساڈے اللہ جانے لوکاں کس نبی نوں منیا ہے کاندے دے پیچھے تے نہیں جاندے میرے نبی فرماندے نے عبداللہ ابن مسعود تینوں تے نہیں آکھیا علی مسجد وچ نہیں نال دی گلی چ آ رہے سن سرکار فرمایا جیڑا جتھے بھی اوتھے ہی بیٹھ جاوے اوتھے ہی بیٹھ گئے سرکار فرماندے نے ابن مسعود اے عبداللہ تینوں تے نہیں آکھیا تو تے آ جا ہیں ایکو نبی دے غلام پھر نبی نے مقام کیسا دیتا ہو جنہیں سننا بولے سبحان اللہ میرے کریم فرماندے نے اے عبداللہ ابن مسعود تانوں تے نہیں آکھیا تسی آ جاؤ تسی دے اندر آ جاؤ آپ اوتھوں چلے آ کے جتیاں والی جگہ تے بیٹھ گئے مسجد نبیوں کے جتیاں والی جگہ تے بیٹھ گئے میرے کریم فرماندے نے فرمایا ایتھوں اٹھو نا ایتھے میرے کول آ جاؤ ایتھوں اٹھو میرے کول آ جاؤ یا نبی اللہ باقی اوتھے ہی بیٹھ رہے اینوں کول بلا رہے ہوئے فرمایا اے لوگو اے ہوئی تے دسنا جیڑا ساڈی آنکھیں لگ جائے محمد دے قدماں وچ تھا ملدی ایتھے آ جا باقی سارے ہوتے یا نے بلے انہاں نوں مقام میں نے ساری گل نہیں مننی ہلے باہر سی تے اوتھے ہی بیٹھ گیا اور مقام بھی تے اسی عطا فرماواں گے نا ایک اسیاں ہیں ایک او سن ہلے مسجد دے اندر نہیں آئے تے کرنا جواز پئی ساڈے نبی نے انج آکھیا تے اوتھے ہی عمل ہو گیا تے رب کہہ رہے یا ایھا الذین آمنو اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا اوے مسلمانوں کرنا چ اذان آ جاوے نا جمعے دی تے کاروبار بند کرو تے مسجد آ جاؤ اسی کنے کو آ رہے ہیں ساڈا کنا کو عمل ہے زندگیاں لنگ گئیاں اج بھی دور ادو لاواں گے اوئے جماعت کھلون والی چلو بھی چلیے میں ایویں نہیں بھائی میں جیڑا مسجد دے اندر پہلی آوے اللہ اونٹ دا ثواب عطا فرمائے گا اونٹ دی قربانی دا ثواب میرے کریم آقا چلے نا مسجد طرف آ کے مسجد بیٹھے فرماؤ صحابہ آئی تاڑے جو کسی نے بیمار دا پتہ لیا ہے صدیق اکبر انج ہاتھ بلند کیتا یا نبی اللہ میں اس تو بعد سرکار فرماندے میں تاڑے وچوں کسی نے جنازہ پڑھیا پھر صدیق اکبر پاک اٹھ کھلوتے اسی بول دے نہیں سبحان اللہ یا نبی اللہ میں تاڑے جو کسی نے آج کوئی خیرات کیتی ہے اللہ تعالیٰ رستے کوئی چیز دیتی ہے پھر صدیق اکبر پاک اٹھ کھلو یا نبی اللہ میں یار بول دے نہیں سبحان اللہ میرے کریم فرماندے نے اے صحابہ تاڑے وچوں کسی نے بیمار دا پتہ کیتا ہے یا نبی اللہ میں کیتا ہے صدیق اکبر پاک کھڑے ہو گئے فرمایا تاڑے جو کسے جنازہ پڑے
صدیق اکبر پاک کھڑے ہو گئے فرمایا تاڑے جو کسے نے رب دے رستے وچ خرچ کیتا ہے صدیق اکبر پاک کھڑے ہو گئے فرمایا صدیق سن بیمار دا پتہ کیتا ہی جنازہ پڑھی رب دی راہ وچ خیرات کیتی فرمایا ہن جمعہ بھی پڑھ چلیا ہے جا پھر خوش ہو جاؤ رب کولو جنت خرید چکیا ہے اللہ پر خوش ہو جا رب کولو جنت خرید لئیو رب کولو جنت خرید لئیو آج سانو بھی چاہیے کہ جمعہ دا دین آوے تے خراب کریے بہترین موقع ہے کہ جو سامنے چولی پھیر دی اس بے توفیق رب دے رستے چ خرچ کرو